بارگاہ حسینیت دے اندر اور آخر تے قصیدہ پیش کر کے یقیناً اجازت جی چنگیاں کمائیاں چنگیاں کمائیاں چنگیاں کمائیاں ان زہرا دے لال دیاں تو یاد بلند کر کے کل ایمان آ رہے حیدری چنگیاں کمائیاں ان زہرا دے لال دیاں چنگیاں کمائیاں ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں جگ اتے چھایاں ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں ان زہرا دے لال اسی جڑی خدا دی مخلوق ہے نا توجہ میرے پاس رکھے اسی نماز بھی پڑھتے ہیں تے اے دے پیچھے بھی ساڈا لالچ بزرگ بیٹھے نے چلو ساڈی سمجھ وچ گل نہیں ہوندی بزرگاں کول پوچھو اسی جڑی نماز بھی پڑھتے ہیں خدا دی اے دے پیچھے بھی لالچ بھی نماز پڑھساں تے خالق کائنات جنت دے سی یہی مقصد ہے نا سبحان اللہ تاکو مطلب لالچ تو بنا کوئی کام نہیں روزہ رکھساں کوئی بھی نیک عمل کرساں تے اودے پیچھے لالچ یہ ہوندا ہے بھی اللہ پاک جنت دے سی دے خالق کائنات مالک کائنات راہ پہ وکھیندے تے جنت لبنی کتھوں یار سبحان اللہ تاکو ہن شعر سنو پاک نبی دا سن فرمانے کہندا سونا رب رحمانے پاک نبی دا سن فرمانے کہندا سونا رب رحمانے کی کہندے جنتا بنائیاں میں جنتا ایتھے ہتھاں نوں اٹھانے جنتا بنائیاں ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں اوے ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں ان زہرا دے لال شعر سنو اپنے ایمان اندازہ کرو سادات کرام دی لج پالی ویکھو کریمی ویکھو ظالم تے بھی کرم کماوے اور آ جاوے سینے لاوے ظالم تے بھی کرم کماوے اور آ جاوے سینے لاوے توجہ اے بڑے آیا اے بڑے آیا اے بڑے آیا ان زہرا دے لال دیاں اے بڑے آیا ان زہرا دے لال دیاں جگ اتے چھایاں ان زہرا دے لال شرافت بھائی اے میں بالخصوص محسن بھائی دے تواڈے کول دعا دی خاطر شعر پیش کرنا پیا کیونکہ اینو تساں سمجھنا ہے یا رسول یا علی واہ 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 میں اے شعر نہ میں بالخصوص دعا دی خاطر میں محسن بھائی ادو وکھیا کربل وچ غازی تے اکبر
اور اس بندے دی نظر شیر ہے جڑا بندہ محمد و آل محمد نال محبت نہیں مبدت رکھدا ہے. یار سبحان اللہ تاکو. کربل وچ غازی تے اکبر بابا جی زینب تے کلثوم تے اصغر کربل وچ غازی تے اکبر زینب تے کلثوم تے اصغر. توجہ دھیاں دھیاں میاں یا ہل زہرا دے لال دیاں جگ اتے شایاں ہن زہرا دے لال دیاں جگ اتے شایاں ہن زہرا دے لال دیاں. حسب وعدہ آخری دو اشعار قصیدے دے. اچھا کربل وچ غازی تے اکبر. پیارے کری دو ہاتھ بلند کر کے مولا اکبر دے نام تے آکھو سبحان اللہ. جڑا بندہ پاکاں دے ذکر نہیں جڑی زبان بول سکتی خبر ہے اس قبر وچ کیویں بولنا ہے. ایسا شرمایا نہ کرو. اساں جو پڑھدے پئے تے تسی بھی یار کم از کم سبحان اللہ دی داد تے دیو نا یار. بسم اللہ. ہائے ہائے واہ واہ واہ. کربل وچ غازی تے اکبر زینب تے کلثوم تے اصغر دھیاں دھیاں میاں یا دھیاں یا ہل زہرا دے لال دیاں جگ اتے شایاں ہن زہرا